صحابی صدقے جائیے بڑا پیارا اعزاز جنہوں صحابی ہون دا شرف ملے جڑا کلمہ پڑھ کے نبی علیہ السلام دی زیارت کرے لبوں پہ تبسم گلابی گلابی جبیں پہ پسینے کی موج آفتابی نظر انقلابی قدم انقلابی چلا جا رہا ہے نبی کا صحابی صلی اللہ علیہ وسلم. اور صحابہ اتنی پیاری جماعت ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون. اللہ کریم فرماندے نے میں مومناں نال سودا کر لیا انہاں دی جاناں نال انہاں دے مالاں دے نال. جاناں مینوں دے دیو, مال میرا دتا ہویا مینوں دے دیو, جان میری دتی ہوئی مینوں دے دیو, میری خاطر قربان کر دیو. انہاں دونوں چیزاں دے بدلے میرے کول جنت لے لو. نبی علیہ السلام دے یاراں دی کیا بات سی. صحابہ دتیاں نے جانا قصوریو گل سن والی جے. صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا کوڑیاں تے لیٹ کے او ہولی نیچے بولیا. کنے سانو کیسے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے.